دعا ظہور امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتیٰ تسکنہ ورزقہ تواوت متعو فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد. بے شمار دل. اللہم صلی علی محمد و آل محمد. ایڈی گرمی نہیں، اپنے اپنے مرحومین دی خاطر اور لاوارث مومنین دی خاطر، جڑے مومن دنیا تو ٹرن تے انہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں، سارے موالی انہاں نوں ثواب پہنچاؤ اور اپنے اپنے مرحومین نو ثواب پہنچاؤ. بلند آواز نال صلوات. مومن جت جت بیمار ہیں انہاں دی صحت واسطے بلند آواز نال صلوات. جڑیاں جھولیاں اولاد واسطے سکھ دیا انہاں دی اولاد واسطے بلند آواز نال صلوات. ماشاء اللہ تھوڑے نہیں، کافی جمع. ان شاء اللہ ہمیشہ یہ ذکر نصیب ہوئے. سیدزادے دیے صفے ازاد، ہر چکر آزاد، محنت مالک اپنے دربار اچ قبول فرماوے. مالک اس خاندان دے جتنے مرحوم بزرگ چلے گئے، مالک انہاں دے درجات بلند فرمائے. مالک تانوں ہر دکھ تکلیف تو محفوظ رکھے. حکمی حاضری واجب سمجھ کے ضروری ہے. گرمی بھی ہے، پڑھن والے صاحبان بھی کافی ہیں. مالک تانوں کوئی تکلیف نہ دے وے. جی آقا، ان شاء اللہ میرا مالک زوار بشیر حسین دی بچی نو تکلیف ہے. آج دے دین دا صدقہ مالک انہوں مکمل صحت کامل عطا فرمائے. جو مومن باقی بیمار ہیں مالک انہوں مکمل صحت دے وے. پڑھنا کوئی ایڈا ضروری نہیں، حاضری واجب سمجھ کے ضروری ہے. جڑی سارے راہ چپ کر کے گئی ہے وہ علی اصغر دی ماں ہے. بسم اللہ کر، میں بسم اللہ کراں چاچا زندگی ہوئے. میں لکھ دفعہ جیڑی سارے راہ، جی بابا میں لکھ دفعہ سیدو وارث مدام ہو. جی آقا میں کروڑ دفعہ کہاں کربلا تو لے کے شام تہیں جائیں اٹھ دی کنڈتے نہ چادر منگیے. مرحبا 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 زندگی ہوئے، انشاءاللہ پرسا قبول ہوئے. جی سید مولا تیرے یہاں زندگی دراز رکھے. میں لکھ دفعہ کہاں پورے رستے دے بیچے یہ ذکر کسے شایدہ محتاج نہیں، نہ گرمی دا، یہ تو معجزہ بہن تے بھرا دا. جائیں اٹھ دی کنڈ تے ملنگ بھائی جان، نہ کربلا تو شام تہیں چادر منگی ہے، نہ پانی منگا
میں کو نہیں پتا بابا امداد شاہ اتنے بڑے مجمع کہندی ڈھا نکل سی کیڑا ہاتھ ماتاں واسطے اٹھ دی دو کام کیتے نے اس یا اٹھ دی کان تے نماز پڑھ دی آئی یا پتر دی سانگ دے کے آ دی آئی تیرے جھولے دی موسم آئی تیرے کھیڈن دی موسم آئی تیرے پھینگے دی موسم آئی بسم اللہ مولا زندگی کرے عرشاں دا بخت ہوئے بھائی میں لکھ دفعہ کہاں جی زوار صاحب میری مجال گئی ہے میں تو کوئی زیادہ دیر بابا جی انتظار نہیں کرائی میں بسم اللہ کراں مولا زندگی کرے ایک لفظ بابا جی روحانیت کو دے کے آداں بھائی چپ دی وجہ کیا ہے بھائی سارے راہ بابا مختار شاہ جڑی نہیں بولی اودی کوئی وجہ ہے جداں رشتہ ہویا نا رشتہ بی بی رباب دا تے ترائے دفعہ عمران القیس علی کول پوچھے میری دھی امانے چرا سی شاید کوئی چوی محرم عزادار جڑا ماتم نہ کرے علی سر تے ہاتھ رکھیا دے جتنے تک میڈیاں امانے چرائیاں نا جتنے تک میڈیاں ویڑھے چرائیاں جتنے تک میریاں دے سر تے شاباش یار کر بلا بنا جی کرا میں بسم اللہ کرا مولا تیری زندگی رکھے تو بابا جی تواڈے خلوص دی بات ہے اگلا جیڑا لفظ ہے نا جی کرا میں بسم اللہ کرا مولا دے جتنے تک میدیاں ویڑے چ رہی ہیں تھوڑے بندہ گل سمجھے جتنے تک میدیاں دے سر تے چادر رہی ہیں جتنے تک میریاں اماں نے چرائیاں تیری اماں نے چراسی او آخری بندے تک میری اپیل ہے ہاتھ بن کے اگلی ستر تے ہاں جناب ہی تہائے کر چھوڑیں انہاں تمبواں نال تیری ہائے لگے بابا امداد شاہ جدن ڈولی آئی ہے نا بی بی دی اے اوکھا لفظ ہے شیاں دا وس نہیں برداشت کرے پہلا قدم بی بی دا ویڑے جائے تے دو پردہ دار دروازے تے بھرکے پا کے انتظار اچ کھڑی ہیں ترائے دفعہ رباب فضا تو پوچھا اے حسین دیا کے لگ دیا واہ واہ بھلا ہوئے یہ کچھ دیر لگنی آئی سیدادہ راضی رہے اے حسین دیا کے لگ دیا نا چوی دہاڑے مسلسل شیعہ نو آزاداری ماتمداری جلوس اے قوم نہیں تھکدی ہر شے ہر گئی ہے آزاداری زندہ باد ہے فضا ہت نب کیا دیے تیرا پہلا قدم ہے حسین دیا سکیاں بہن ہیں جڑے ماتمی بیٹھے ہو ہاتھ بن کے آ دیے توں دسا اے میرے رشتے چ راضی کوئی نہ کیڑا شیعہ جڑا ماتم نہ کرے سی فضا دیے راضی ہیں بات ہاتھ نب کیا دیے راضی ہیں تا بھرا دی جنگ نال کیوں نہیں آیا فضا جان کے آ دیے نہ روائے گھر تو باہر کرہن واہ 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 بھلا ہوئے جی کرا میں بسم اللہ کرا میں لکھ دفعہ جی کرا میں کروڑ دفعہ کہاں جی چاچا وہاں کے گھر تو باہر میں بسم اللہ کراں اے گھر تو باہر تڈن آندیاں جد دین تے اوکھی بنے لفظ اوکھے پڑھنا میں میرا نہیں آج تو اٹھ سال پہلے بابا جی کنگ ایک جگہ ہے جلال پور جٹاں دے نال ضلع گجرات 21 سفر مجلس ہوندی ہے 7-8 سال پہلے بابا امداد شاہ میں جملہ پہلی دفعہ اتھا پڑھا ہے جو فضا آکھے گھر تو باہر کدے ہی نہیں آیاں بابا مختار شاہ ممبر تے کھڑا غلط آکھا مولا معاف نہ کرے بابا جی ایک مومن اگے اٹھا تے اوں ہی کو لفظ آکھا مجلس موقعی وہاں کے شمس باس 73 فرقے دے مسلمانہ تے میرا ہی کو سوال ہے میرے سوال دا جواب دے وین میں انہاں دا مذہب تسلیم کر گئے انسان جیڑی بھرا دی جان نال نہیں گئی بھرا دے قاتل نال کیویں تری سارے راہ چادر ہائی کوئی نہ ہاتھ رد ہویا ہے نہ دی آئی واہ بسم اللہ
کروں، میں بسم اللہ کروں. بابا راضی رہا، ایک گل تے ایک وین دعا کرے سو، آزادار ہو، سید ہو، بزرگوں کی اولاد ہو، مولا ساری حاضریاں تے پہنچا دے سی. یہ اسے دین کو دیکھ کے بی بی نہیں بولی، ابو برال نہیں بولی، سارے گا چپ کر کے گئی ہے. کتنے کہائے کر سنگ سے، کتنا ایک روس ہیں، پوچھو شمع سباس کتنا بولیے کہ بے حبیب شاہ لے ہک جا بولیے سیدادا دسا کتنا بولیے. جدا شامی آکھے نا حلب دا بازار سجاؤ، جنا سمجھے انہاں دی ڈھا نکلی ہے، اٹھ دے کڑ تے متھا مارا تے ادی سجاد انہاں نو آگ. میں نے اس بازار چ نہ گزارے، اللہ جانے وہ کیڑا شیعہ جہاں ماتم نہ کرے سی. آپ دادا رش دے رے آدھی ہے، رش دی بات نہیں، او عام گلیاں ہیں نے میرا پیکا شہر ہے، او سامنے میرے باپ دا محل ہے جتھا میں شہزادی رہ. واہ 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 واہ، بھلا ہوئے شالا ماتم قبول ہوئے. شاہرے جتھے میں بادشاہزادی بن کے رہی ہوں، وہ وڈا دروازہ اچا محل اے سامنے میرے پیکی آندا ہے تے سجاد وہ عورتاں چھپ تے بیٹھی ہیں جنہاں میرے گھر وچ کپڑے دھوتے ہیں، جنہاں بواریاں دتی ہیں ڈردا کھڑا جڑا گریا رکا تے روحانیہ تے. یہ تو اجر تین حسین دی ماں دے ہونا ہے. بابا ناراض نہ تھی وے سارے مومن، جتھاں چار سال دی بچی کھڑی آئی ماں دے بوا کے ہاتھ بن کے دی ایک دفعہ میں کو دسا یہ کیڑا شہر ہے، مرضی تیری اپنی، دھی دے سر تے ہاتھ رکھ کے دی میرا پیکا تیرا نانکا. شاہ جی ممبر دی قسم ہے، ہاتھ بن کے رسیاں لے دی، اما اجازت دیویں تو میں تیرے پیکاں دے در تے لگی ونجا. میرے حصے دی مجلساں کئی دفعہ مکی ہیں، ترائے دفعہ رما پوچھائے پانی پیسے یا کھانا منگسے، بیٹھے کو چوی محرم مات میں آدی اما نہ منگساں پانی نہ منگساں تیرے پیکاں دے در تو کھانا. روا پوچھے بہندی کیوں ہے آدھی مل پی تو پھوپھی واسطے ایک چادر لایا، میں پھوپھی دے سر تے چادر رکھ کے آخسا پا میرا نانکا شاعر. مرحبا مرحبا، حیاتی ہوئے بھائی، زندگی دراز ہوئے، چھڑ دے لالا ایک منٹ، چھڑ دے پکے نو، چھوڑ دے بہ جا، مالک تہاڈے آنسو قبول فرماوے. یہ ذکر کسے شاید محتاج نہیں، نہ گرمی، نہ ساؤنڈ، نہ سپیکر، یہ معجزہ ہے، یہ اللہ دا وعدہ ہے حسین نال. میں قیامت تک تیری یاد منویسا اور قیامت تک پڑھا نالے، سنا نالے، کراما نالے، بدل دے راسے، ذکر جاری راسی. بابا آخری گل تو ہک وین بھراواں دے حوالے ممبر دعا کرے سو، اے ایک سکنٹ میں جو دکھائے ماں تو اجازت لے کے اے اے حالت ہے. جڑے نکیاں دیاں والے بیٹھے ہو جی چاچا لکھ دفعہ کھاں اے انج آ کے نا بابا انداز شاہ نان کے دروازے تے باہر بیٹھی ہے، اندر قدم نہیں رکھا، انج متھا رکھ کے ہائے ضرور کرے ہاں جنابی تے ہکو وین کیتا کوئی ہے جڑا ہک چادر دے وے. لفظ چادر آمنا خاتون آئی بی بی رباب دی ماں دا نا مصلے تے بیٹھی ائی تسبیح ڈھائی پئی ہے، دائی کو آدھی جلدی کر میرے کمرے چ ون، صندوق دا تالا کھول، میرے گھر چ جتنی چادر پئی ہیں او سوالن تے ہک بیٹھی منگدی ہے. کیڑا شیعہ جڑا اج اونچی آواز نال ہائے نہ کرے سی دائی چادراں چاہیے،
جوانی رجمان یہ تو موجود ہے، دن رات حاضریاں گرمی محسوس نہیں ہوتی، سیادہ جڑا دائی دروازے تے آئیے ملنگ بچی دی حالت دیتی ہے، سے چادراں بھگا چھوڑی ہمیں، اپنے وال کھولنے سے ملکہ دا ہاتھ نفاس حکل مار کے آدھے مسلح چھوڑ، ساڑھے دار تے چار سال دی بچی ہے جیند کان زخمی ہے، ہو جیند چادر کوئی نہیں جیند چہرے تے تماچی آدھے دال آدھے جی کرا جوانی رجمان بسم اللہ کرا آخری وین آخری بندے تائیں ماتم دی دعوت دینا، یارہ محرم دے بعد بابا جی آج پہلی دفعہ سکی نانی دوتری نو جائے ہاں ہوں نانی نو نہیں پتا آج میری ڈوتری ڈوتری نو پتا نانی ہے، شیا ماتم نہ کرے کہیں کرنے پہلا سوال کر کے ملکہ دیے معصوما تجھے دور کہیں لہائے، آدھے نانی دور میرے بابے دے قاتل لہائن، زوار صاحب نانی دا نام آئے ملکہ مٹی تے لہائے، دیکھا دیا ہر گل نال جو میں نانی سرے نہیں میری کیڑی دھی دی دھی، آدھے نانی تیری کوئی دھی مدینے پر نہیں ہوئی ہے، آدھے اللہ مان کرو زہرا دن ہوئے، آدھے نانی چادر چار میری ماں بازارا او میرا بابا بنا گئے میری پھوپھیا گئے، سمین محترم ذکر آل محمد بیان سن مدہ آل عباد شہنشاہ مسا